میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے میں عرض کر رہا ہوں الذی خلق الموت والحیات زندگی تے موت دا مالک میرا سونا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے بیت اللہ اندر اعلان کیتا قولوا لا الہ الا اللہ مکے والے نے کنا ستایا مکے والے نے کنا پریشان کیتا حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر نو گھیرا پا کے کھڑے ہو گئے انہاں نے آکھیا اج رات امام کائنات نو ختم کر دینے اج رات دے بعد کوئی اللہ تعالیٰ دا نام لین والا نہیں ہوئے گا اس خالق دے مالک دی طرف بلان والا نہیں ہوئے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نکلے نے اللہ تعالیٰ نے انہاں دی آنکھاں دی بصارت نو ختم کر دیتا کنا دی سماعت نو ختم کر دیتا بعد روایات اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مٹی اٹھائیے میرے پیغمبر سورہ یاسین دی تلاوت کرتے گئے نے انہاں دے سر اندر مٹی پاندے گئے تے بیت اللہ وچوں نکل گئے کون ہے جڑا میرے مصطفیٰ دی حفاظت کرنے والا امام کائنات نے مکہ چھڑیا مدینہ منورہ اندر چلے گئے نے پھر پتہ ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم کی جنگ تے جا رہے نے راستے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تھک گئے نے آقا فرماتے ہیں میرے صحابہ گرمی بڑی ہے علیحدہ علیحدہ ہو کے آرام کر لو جدھر جدھر درخت نظر آئے صحابہ ادھر ادھر جا کے آرام کر رہے نے صحابہ بھی سو گئے میرے محبوب پیغمبر علیہ السلام نے ایک درخت دے سائے تلے لیٹ گئے نے ایسے میرے پیغمبر نے اپنی تلوار لمکا دیتا ہے امام کے نال سو گئے نے ایک کافر نو موقع مل گیا یہ ایسا ایسا قدم رکھ دیا میرے سونے مصطفیٰ دے قریب آئے انہیں اج کر کے تلوار پکڑی ہے تلوار پکڑ کے میرے محبوب پیغمبر نو جگایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جگا کے آندے اے محمد صلی اللہ علیہ وسلم بلا دستے صحیح نہ آج میری تلوار کو تینوں کون بچائے گا آج تیرا نام و نشان ختم ہو جائے گا آج تینوں بچانے والا کوئی نہیں آئے گا کسی دیان تو پہلا میں تلوار مار کے کم کر دیا گا نبی پاک صلی اللہ علیہ وسلم گھبرائے نہیں میرے مصطفیٰ پریشان نہیں ہوئے امام کائنات دے متھے تے بج نہیں آیا نبی پاک دے متھے تے پسینہ نہیں آیا میرے مصطفیٰ مسکرا رہے نے آپ نے بڑے اطمینان دے نال آپ نے بڑے سونے انداز میں فرمایا تیرے کولوں مینوں میرا اللہ بچائے گا میرا اللہ بچائے گا کافر دا ارادہ میرے مصطفیٰ نو ختم کرن دا وے امام کائنات فرماندے نے میرا اللہ بچائے گا اتنی گل نبی پاک نے آکھی ہے یہ دے کب کبھی تے لرزہ تاری ہو گیا وے اتنا اللہ دا روح دے تے تاری ہویا ہے یہ ہاتھ وچ تلوار زمین تے گر گئی ہے میں سر کے جاواں قربان جاواں سونے مصطفیٰ نے تلوار نو اٹھایا آقا فرماندے نے کافرا بھلا دس نہ ہن میرے کول تینوں کون بچائے گا انہیں آکھیا میں امید رکھنا وا تسی بڑی مہربان ہو تسی تے بڑی محبت کرنے والے ہو تسی تے لوکاں نو معاف کرنے والے ہو تسی مینوں معاف کر دیو گے اے نوجوانوں میں جڑی بات بیان کرنا چاہنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بچان والا کون ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا میرے محبوب نبی نو بچان والا کون ہے اللہ بولو کون ہے اللہ اللہ تعالی اپنے سامنے جھکن والا بنائے جڑا زندگی تے موت دا مالک ہے او دے علاوہ کسی تو ڈرنا کدے تو ہے بولو بولو کدے تو کہ سانو مرشد سبق پڑھایا ہے در بولو الا اللہ لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا اوے اللہ سارا جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا او جنوں چاہے اللہ دیوے بیٹے عطا او کتے دھیاں کتے کچھ نہیں دیتا لوکی دار دار منگ دے پھر دینے دار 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 منگ دے پھر دینے لوکی دار دار منگ دے پھر دینے کپران تے ریڑ دے پھر دینے کپران تے ریڑ دے پھر دینے کچھ نہیں گہرا کولو ملنا ایویں کرنا تو زندگی تباہ
लोकां लखां दात बनाए ने साडा दात कल्ला खुदा ओ कोई लौर जावे कोई पाक पत्थर कोई अजमेरी कोई कोट मिठा कोई लौर जावे कोई पाक पत्थर कोई अजमेरी कोई कोट मिठा असल अखां दात बनाने नहीं असा दर दर थके असल अखां दात बनाने नहीं असा दर दर थके खाने नहीं असल अखां दात बनाने नहीं असा दर दर थके खाने नहीं असल अखां दात बनाने नहीं असा दर दर थके खाने नहीं एक दे दर ते सजदे करके एक दे दर ते सजदे करके लेना रो रो रब नू मना लोकां लखां दात बनाए ने साडा दात कल्ला खुदा।